علي. سنن دے موڑ چ ہو تے میرا پڑھن تے دل امیر ممکنات غلاف کعبہ نو پکڑ کے مولا علی بارگاہ توحید فرما رہن الہی من کتنا فخر ہے جو تو میرا خالق ہے. مجلس تو ہو الہی من کتنا فخر ہے جو تو میرا خالق ہے. مولا دی محبت لچ رکھ حضرت امام حسین مارن ایک رات نجف کے ایک رات نجف اشرف شرف ہوے 700 سال دی عبادت و افضل مل کے نارا. میں قرآن تے لکھ دینا اپنے پیو دا ہے تسی جج بن کے فیصلہ کرو جیڑا رسول دے پتر دے ذکر چ فرڑ کرے حلال زاد نہیں جیندے رہو. جیڑے بندے مسجد تے ہاتھ رکھ کے بیٹھے بجافر تیار نال نہیں بول ماں پتر ہی نہیں جایا دربار بتولے چایا بیٹھا ہوے سا لیندا پیو وچ بولے عظیم مجمع شیر میں او پڑھنا چاہنا دیواراں تے لکھ جس ویلے مجلس ہوے بندیا کن جعفر تیار نو پیچھے جس ویلے مجلس چا بابو آکھن جعفر تیار شیر پڑھ. اللہ پاک اگر جناب امیر مولا علی مشکل کشان آو جی آو اگر اللہ نازل کریندا جناب ابو طالب دی حویلی تے پورے عرب چ اس تو بڑا گھر کوئی نہیں اس تو بڑا. لیکن دوجے پتر بھی تے جناب ابو طالب دے اسے گھر چ علی دا انتخاب اللہ نے اپنے گھر چ کیوں کیا. اللہ پاک چاہندا ہے ایک زمانہ ہونا ہے بندیاں چلاکیاں کرنیاں اودے ڈیفنس واسطے مولا نے عظیم مجمع ہے بجے تیرا کسی قصیدہ پہ پڑھدا انصاف تک بے قدر نہ لوگ نہیں پہ پڑھدا جتنا تن ماواں نادے علی پڑھ کے دودھ پیوائے اپنی آواز ایک جگہ تے کر شیر مکے تے اتنی طاقت نال بولنا ہے جن نجف چو پتہ لگے میرے بیٹھے عبادتاں دے اثر وچ علی علی او تیاری کرو تاں شعر پڑھا بھائی بے قدر لوگ نہیں پہ بردا ذہن تیار ہوئن علی نوں کی چلئی خدا نے بھیجی آئے علی نوں کی چلئی خدا نے بھیجی آئے علی
ماشاء جنت نہیں بن گئی اللہ پاک فرما رہے میرے بندہ اگر تو صاحب استطاعت ہے سوکھ ہے حج واجب ہے میرے بندہ سوکھ ہے خمس واجب ہے میرے بندہ تو سوکھ ہے زکات واجب ہے اللہ فرمائے دے اتنی رعایت میں تن دے رہے ہیں اگر تو کمزور ہیں غریب ہیں حج معاف ہے زکات معاف ہے خمس معاف نہیں اے محمد دیدہ حق یاد رکھو کوئی بندہ اس عبادت تو پیچھے نہ رہو اولاد بطول دا حق ضرور اور دھیان دا حق بھی ضرور اگر زمیندار ہیں سارے پاس بندے کو چلاکی کریں جن وہ بچی حصہ دے کے اے پانچ کلے تیرے تیوا تاکنا براد نہ کرنا یعنی بات بہن جائے کیا نہیں اگر تسی دھیان دا حق نہیں دیں دے کوئی شیئر نہیں کوئی شیئر کوئی شیئر نہیں اگر تسی دھیان دا حق نہیں دیں اللہ فرمائے دے زکاة معاف ہے اگر غریب حاج معاف ہے اگر غریب توجہ بھائی چٹالے آلے ہو قسم میرا رسول دے پتران دی اللہ پہ آ دیو میرا بندہ ولایت علی ماں دی جھولی تو واجب بھائی ایدی کوئی معافی ایدی کوئی معافی یا حج تمہیں یا بہر آلے دا مشورہ مان قبول حج در ہو مگر شہد بھی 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 در تمام سفر علی علی آوے تیرے تمام سفر وچ علی علی آوے تیرے تمام سفر وچ لو جی جس شیر دی خاطر میں قصیدہ پڑھے ہیں او قصیدے دی جان جڑ بندہ عید والے دیہڑے اپنے بچیاں نال نہیں بولیندا وہ متے پتر کوئی شے منگدا او جعفر تیار نو کئی داد دے نہیں جڑے سخی مزاج بیٹھے ہو تسی میرا شعر گولڈن چانس ہے سنہری موقع ہی ضائع نہ ایک وقت آسی ایڈا سونا موقع سی میں تو یاد کر سا بلکہ تسی ایک دوجن سارے یاد کر سا بے قدرنے لوگوں نے پہ پڑتا ذہن تیار ہو نہ کوئی پیچھا آوی بگتی نہ نہ در فریش اندا نہ کوئی پیچھا آوی بگتی نہ نہ در فریش اندا نہ کوئی پیچھا براواں دیاں لاشاں تو اس وقت توڑی نہیں اٹھی جتنے تک لباس دے رنگ بدل نہیں گئے تھوڑی جی مدد کرو بھائی
سارے رل کرو گے سارے رل کرو گے اس وقت تک نہیں اٹھی اپنی مرضی نال نہیں اٹھی جس علی دا نام جنت دی رسید ہے نا اودیاں دھیان کو اتنا ماریا نہیں میں تو سمجھا نہیں سکیا 15-20 سال دے بعد ایک بچی باہر رہندی ساڈیاں دھیان چوں 15 سال دے بعد 20 سال دے بعد آندی ہے نا تے اسن بھی پتہ ہوندا اپنے پنڈ چ آ کے نا گڈی روک کے اپنے پتر نال آکھسی اٹھو نا تہاڈا نانکا شہر ہے پونے 2 سال دے بعد جو ولی اے فضا نو آدی کیڑا شہر ہے مالک سلام مولا سلام بخت تھوڑی جی مدد کرو بھائی تاکہ میں بھی رواں کچھ بھی میں تہاڈی عبادت وچ مزید اضافہ کراں تسی میری مدد کرو جیڑا بندہ نہیں نہ روندا او امام حسین دے لگدا کچھ میریاں بچیاں اللہ تو شرم آ جائے تہاڈے نصیب چنگے ہو اپنے گھراں سکھی رہو تہن کوئی تکلیف نہ میں ایک دعا منگن لگا کسی دی دھی اجڑ کے پیکے شہر میں لاہور کربلا گامن شاہ پہ پردہ بڑا مجمع ہزاراں دے حساب وچ مجمع ایک بزرگ کھڑے ہو سید زادہ منو دے جعفر تیار سونی دعا منگی مومنین واسطے سونی دعا فرمائیں نے ایک دعا میری طرف منگ کدی نہ اجڑے جے اجڑی ونجے تے میں سید دی طرف دعا مانگ انشاءاللہ پے کے واسطے ماشاءاللہ سونا پے سن دے ہو میں نوکراں تہاڈا میں نوکراں حسین خان مولا زندگی والا بیٹا دے مولا سردی حاجی زور صاحب ساڈی بہن نو مالک صحت جتنے بچے بچیاں بیمار ہیں مرد مالک صحت عطا فرمائے جڑے غریباں نو غربت دے جڑے بے گھرن گھر عطا جڑے بے زارن زار عطا تھوڑی جی مدد کرو بھائی عبادت شروع ہو گئی تاکہ کھل کرو میں ذاکری دی کوئی حسرت باقی نہیں ایکو حسرت ہے میری ذاکری دی جو میں اتنا رواں نہ انہاں بہن بیراواں بس ہی بڑے کرم کیتن محمد دی میں تن دس نہیں اتنے سجاد سید سجاد ایک ہاتھ باکر الروم دوواں پتراں دے ہاتھ نپ کے محمد دی زری تے رکھ کے نانا نانا او نبیاں دا سردار او نبیاں دا سردار نانا او کدی تے وسن والے لوگو مقدر حسین دا واندے دریا تے تسر ٹر گیا پتر تسر ٹر گیا برا تسر بہنا تسیر نانا نانا ذرا قبر تو باہر آ جا آ جا تھوڑی جی توجہ کرو بھائی مکانی جہ بندہ زیادہ پڑھ دے مسائل یہ تو ون ڈے رسول دے پتراں دی جو ہر چیز عطا کی تھی ہر چیز عطا سطر سنو نانا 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 جی بیٹ نانا ایک بڑی قبر تو باہر آؤ نا تے غور نال ویکھو میں تواڈے بچا آئیاں
اپنے کوہان ماشاءاللہ پرانے آزادارو جملہ سن سارا دی عبادت پوری ہو نانا نانا او نبیاں دا سردار نانا ذرا قبر تو پائے رہا نانا ذرا قبر تو پائے تے غور نال ویکھو میں تیرا سجاد تے باکر صرف نہیں بچایا میں تیرا قائم بچا کے میں تیرا بارواں بچا کے کیا بات ہے تھوڑے سنن دی تسا میری محنت دا مول پا دے میں تیرا قائم بچا کے نانا ذرا باہر آو مزار شک ہو گیا کمر تک رسول باہر آ فرمیندن بنت زہرا عادل پیو دی دھیئے نانا پیا پوچھ دئی سلام ہک کی تئی تے سا بوں کڈ اے تھوڑے سنن دا معیار سلام ہک کی تئی تے سا بوں کڈ نانا میں دو گلاں کراں ایک شکوا کرنا ہے ایک شکریہ دا سلطان الانبیاء فرمائے دین شکوا کہندا بی بی آدی تواڈے امتیاں شکریہ کہندا بی بی آدی پکھیاں دی بھائی ماما دیاں جھولیاں چ مصائب سنن نال لوگو بیٹی کیوں شکوا کر رہے ہو نانا تیرے سونے چہرے دی قسم چھتیاں دلیا عیسیٰ دی امتی چادرہ دے دیا تواڑے امتی ہس ہس کے لحال بیٹی میں پچھے سلام ہک کی تئی تسا بونکڑ نانے دے گلے چپائیں چپائیں بی بی آدی تیرے پتر تیرے پتران تو وات زخمیاں تے ہک درد نہیں لہدا تو او تیرے امتیاں مارے اے راج راج کے ہاتھ بن کے آن دی تیرے امتیاں مارے اے راج راج کے ہاتھ بن کے آن دے فرمان دین بیٹی یہ تا شکوا شکریہ کہندا وسیم شاہ اے زندگی دیاں ملاقاتاں ہوندیاں پنجن ہوندیاں رس ایک تہاڈی ساڈی ملاقات میں شہر چ تساں اس میں اللہ دے جہان اس تسی مینوں تے اکثر جعفر تے یار ساڈے پنڈ جڑا بین پڑے ہی نا اج اللہ دے جہان اکٹھے تے او ساڈا مرشد علی تاج لہا کے روندا وتا اج علی دے سامنے اوہ بین پڑ تاں کہ میں شہر چ علی نوں مکان دے فرمیندن بیٹی یہ تہا شکوا شکریہ کہندا بی بی ادی پکھیاں پرندیاں بیٹی امتیاں دا شکوا تے پکھیاں دا شکریہ نانا گل میں کر دیاں فیصلہ آپ کا نانے دے گل چپائیں چپائیں اج بی بی ادی ہک سال مسلسل ایک سال مسلسل زندانی تو رکھی پکھیاں بعد پرواز ہے او مدہ بن چادر دی پڑ دی ہوئے تے عباس دی
رسول آدن شام جو گئی ہیں میرا دین بچے بی بی آدھی اسلام دبا میرا دین ہے تیرے دین کما رنگلا آئیا تیرا کلمانا سے اچھر تڑی عادل پیو دی دی آئی عادل پیو دی دی آئی نانے دے گل چ بھائی پاٹیا دی جڑے ندی مڈے بھایا چا دوست سیر کر